نوجوانوں جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار ول ویکھیا آپ نو دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دندانی کی انگلی دبائی ہے نالے فرماتے نے پتر یوسف دوڑ جا گناہ نہ کری نبی دوڑ جا کہ گناہ کر لیا نبیان دی فرشتی جو نکل جائے گا فرمایا پترہ دوڑ جا اللہ دے نبی یوسف دروازے پل دوڑ پہ تالے ٹک دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا سائیں جوں دے اور بچانے آئی جاندے آج میں تھوانو صرف نا ایک لفظ دی گفتگو کرنا چاہنا آج میرا دل کرتا میں تھوانو سمجھا کے جمع ولی لفظ دا مطلب کی ہوندہ ہے ویسے لفظ ولی دے لغت 18 معنی نے حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ نے مرکات شریف دے اندر لفظ ولی دے 1.5 درجن 18 معنی لکھے 18 معنی تو میں قرآن تے حدیث تو گفتگو کرنا تھی کہ بہت لمبی تقریر ہے مگر میں تو انہوں آج ایک معنی تے گفتگو کرنی ہے وہ معنی ہے الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہو گئے تو اسی بولے ہی نہیں سبحان اللہ ولی او ہوندہ جڑا سارے بولو ولی او ہوندہ جڑا وارث ہوئے ہن رب قرآن سے فرماندہ کہ انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندہ میں بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے یہ تو مطلب ہے اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے جڑا تسی گڑی تے سٹیکر لگا دینا اللہ نبی وارث تے کئی بولی پوچھ دینے اے تے شرک ہو گیا اللہ تے وارث ہے تے نبی کی میں وارث ہے لوگ کہندے نے کی میں وارث ہے او جھلیا قرآن کے اندر انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندا اللہ بھی تہاڈا وارث ہے کیونکہ ولی دا معنی وارث ہوندا ہے تو اللہ بھی تہاڈا وارث ہے تے نبی بھی وارث ہے حضور دے صحابی حضرت انس بن مالک بچپن چ یتیم ہو گئے ماں نبی پاک کو لے کے آگئی تے کہنے لگی میرے پتر دا والی وارث کون ہے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا گھبرائی نہ میں دنیا تے بھی تیرے پترہ دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پترہ دا وارث ہاں یہ دا مطلب ہے اللہ بھی وارث ہے تے رسول بھی وارث ہے ہن اللہ قرآن چ کہندا کہ ولی آ جڑے ایمان والے نے اے بھی ولی نے اے بھی وارث نے ہن میں آؤ پوچھا قرآن کولو کہ ولی کا دا وارث ہے پڑھا قرآن تسی بول دے نہیں سبحان اللہ اجے مست نہ ہویا جی اجے میں شروع ہویا اجے مستی واسطے کے بڑا کھوجے بھائی سبحان اللہ بولی جاؤ ہاتھ چکے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے جمدے جاگنے نوکرہ چ بیٹھا اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ ذِكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے رجاء فرمایا سا کتاب زبور دے اندر لکھے آؤ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانوں بنا دے ہو اللہ فرماتا میرا تے پتر ہی کوئی نہیں فرمایا تسی زمین دا وارث پترانوں بنا دے ہو نہ اپنی زمین دا وارث اپنے ولیانوں بنا دیتا ہے عرض کی دیا لگے آپ علی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نہ کرے کو دنیا تو ٹر جائے تے اسی یا علی بسم اللہ بھائی بسم اللہ جدی توجہ ایک باری سبحان اللہ فرمائے بھائی
کوئی دنیا تو ٹر جائے اج اسی ساجد صاحب دے ختم تے آئے ہیں تے کی سارے آکھیا بھائی آصف جی اللہ تواڈے ویر نو جنت الفردوس دیوے ہے نا 8 جنتا نے جڑی سب تو افضل جنت انہوں جنت الفردوس کیا جاندا ہے اسی اپنے واسطے تے اپنے واسطے جنت الفردوس مانگنے ہیں تے رب قرآن چ پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماتا ہے جڑی جنت الفردوس مانگنا ہے نا او دے وارث ولی نے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ قرآن جو فرماتا ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرماتا ہے دعاواں تے جڑی جنت الفردوس مانگنا نا او جنت میں ولیاں دے نام لا دیتی یہ دا مطلب ہے کہ ولی ایتھوں دا بھی وارث ہے تے ولی ہن میں تھوڑی ادی وضاحت کرا مینوں بار بار کہہ رہے اجے میں نا بڑی ترتیب نہ تانوں لے کے جانا چاہنا کیویں وارث مولا علی ادھروں آ رہے حضرت سیدنا ابو بکر صدیق مدینے دی گلی چ ادھروں جا رہے دوواں یاراں دی ملاقات ہوئی سلام تے دعا دے بعد حضرت صدیق اکبر فرمان لگے علی تینوں مبارک ہوئے فرمایا قاضی مبارک آکھیا میں نبی کریم کو اٹھ کے آ رہا تے حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکاں دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا جنت دیاں ٹکٹاں میرا وارث نے نا جنت دے وارث نے نا فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا ہن مولا علی اگوں فرمان لگے پھر تانوں بھی مبارک ہوئے فرمایا جنت دی ٹکٹ تو تساں وڈنی ہے تے مینوں کدی مبارک ہوئے فرمایا تانوں تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا مینوں نبی نے فرمایا سی علی یاد رکھیں جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی تے شیر خدا فرمان لگے ابو بکر پھر یار میرا ایک سودا نہیں کر لیندہ آکھیا کیویں دا آکھیا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں انہوں ٹکٹ کو نہیں دینی تے صدیق اکبر ہاس کے فرمان لگے سونیا آلن دے تیرا منکر مور میں بھی قدم لا کے دے لگا نہ انہیں مور لا کے دینی ہے تے نہ انہیں ٹکٹ دینی ہے اے دا مطلب اے ہویا کہ جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی غلام ہے پر گالے تھے مکی نہیں او اگی کری اللہ نے فرمایا اس زمین دے بھی وارث نے جنت دے تھے نا حضرت عمر فاروق دے دور چ ایک مائی وڈیری مٹی دے پیالے وچ نا سرسوں دا تیل لے کے جا رہی تے مائی نو اچانک گلی چ ٹھوکر لگی تو پیالہ زمین تے ڈگ گیا تے تیل رڑ گیا زمین نے تیل چوس لیا مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی ادھر حضرت عمر فاروق آگے قریب آئے تے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے مائی تو مدینے بہ کے روئے تے عمر نو قیامت نو پوچھ نہیں ہو جانے مائی کہنے لگی ویکھو نا عمر فاروق جی ہے زمین نے کی کیتا آ ویکھو انہیں میرا قریب نہیں میں تیل لے کے تے سارا تیل چوس لیا آکھیا ماں جی اٹھو میں تانوں بیت المال چو تیل دے دے ماں تسی کیوں روندے ہو مائی عمر فاروق دے دور دی مائی سی کہنے لگی میں غریباں دا مال کیوں لواں جے کچھ دینا ہے تے آ میرا تیل مینوں واپس لے کے دیو ہائے زمین دے وارث نے نا حضرت عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرماتے نے زمین جلدی کر مائی دا تیل واپس کر میں تیرا وارث پہ بولنا ہوں زمین جو تیل ابلیا مائی پیالہ پکڑ کے تیل بھارن لگی تے حضرت عمر فاروق فرماتے نے مائی جی میں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تسی بھی ذرا عدل ہی کریا جے مائی کہندی بھی عمر میں کہدا عدل کراں فرمایا جنہ کو رڑیا سی نا انہاں کوئی لیا جائے یہ دا مطلب ہے زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے آؤ ہون میں تانوں گل سناواں چلیے بابا فرید دے دربار تے نہیں یہ بابے فرید دا لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کشمیر والے آ کے آکھنے سٹیج والے اونچا بولو مینوں پتہ لگے میں جوندے جاگ دے چ بیٹھا ہور اونچا بولو سبحان اللہ مینوں 26 سال ہو گئے خطابت کر دیا تے 26 سال بھائی منیر صاحب مینوں بچپن تو جان دے بڑی محبت میں نہ فرما دے نے تو مینوں 26 سال ہو گئے خطابت کر دیا دنیا دی آخری نکر تک میں دنیا پھر آیا انہاں 26 سالاں مینوں آ پتہ لگا کئی بیلی گھروں صلاح کر کے آندے مولوی ٹل والے میں نہیں بولنا انہاں بیلیاں نوں 26 سالاں چ میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے نا اجو بولو سبحان اللہ میں چاہنا کہ تہاڈوں جھک جھک کے فرشتے ویکھن کتھے ولیاں دا ذکر پیا ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے
بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نو چند بندے آئے مرید انہاں آ کے عرض کی تھی بابا جی تواڈے مرید بہت زیادہ نے لکھاں دی تعداد وچ نے تے لوگ کھانا کتھوں کھان تے اے جڑا زمین دا مربع ہے نا ایتھے جتنی فصل ہوے گی او فصل ساری تواڈی تے زمین بھی تواڈی اے فصل دا لنگر پکا کے تے مریداں نو کھلایا کرو انہاں کہہ کے لوگ چلے گئے چند دن گزرے تے قبضہ گروپ والے آ گئے انہاں کہا بابا یہ زمین تے ساڑی یہ فرمایا بھائی منوں تے مریدہ نے تحفہ دیتا ہے انہاں قاضی دی عدالت وچ بابا فرید مقدمہ کر دیتا بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء حضرت بابا جی امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ جدو قاضی دی عدالت وچ گئے نا تے قاضی بابا فرید نو پوچھتا بابا جی یہ زمین کی دیئے تے بابا جی قرآن پڑھ کے نا پیاسف جی تے بابا جی قرآن پڑھ کے کہنے لگے ان الارض یارثھا عبادی الصالحون فرمایا قرآن تے کہندا زمین ولیاں دی ہے قرآن تے کہندا زمین ہے ولیاں دی ہے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کو انتقال کوئی کاغذات فرمایا بھائی مینوں تے مریداں نے پیش کی تھی تے قاضی کہنے لگا پھر بابا یہ دا مطلب ہے رجسٹری تے انتقال کوئی نہیں تے پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید ہنس کے فرما دے قاضی صاحب یہ زمین دا بھروسہ نہیں تے آؤ پھر زمین کو لوگ پوچھ لینے کہ تو کی دی ہے قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں نے فرما لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں پھر جڑے دن ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لیا آگے پہلی دے بنے تے کھلو گے قاضی بابے فرید چہرے بلوے کھی جاندہ آئے بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے قاضی زمین بلوے کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے کی آواز آئی او قاضی نے آپ لکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد شہریار حاجی خواجہ کتب فرید حق فرید ہاتھ اٹھا کے حق فرید حق فرید حق فرید میرا دل کردہ میں تو میاں محمد بخش دے دربار دے چکر لگوا کے لیا ولی دی وراثت دا ذکر پیر سین قبلہ جدو میاں محمد بخش نے کیتا نا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ آئے آئے ولیاں دے قلم ربانا اے ہاتھ آئے ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بھائی ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بابا فرید الدین گنج شکر کو لے کمائی آگئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے پلے ککھ نہیں سونیا تے کوئی مدد کرو ایدہ مطلب ہے جڑا سنی اوکھے پارے ویلے ولیاں دے بوبے ہوندے نے نا یہ کوئی آج دے نہیں ہوندے یہ بڑے پرانے لگے آگے مائی کہنے لگی بابا جی بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو بابا جی نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی تے بابا جی نے تلی تے رکھے نا تے آپ فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ اتنا پڑھ کے نا کلمہ طیبات بابا جی نے انج پھوک لگا کے نا تے اس عورت نو مٹی دا
آپ نے او دیتا جدو ڈھیلا تے بابا جی دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر گئی تے عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں نے مائی نے کی کیتا کہ گھر جا کے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ساری رات پھوکا مار دی رہی سویرے مٹی دی مٹی رہی سویرے آ کے تے مائی بابے فرید نو کہنے لگی وے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھے آئی تے ماں بھی اسے نبی دا پڑھے آئی تو ایک واری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے مار دی رہی ہیں تے مٹی دی مٹی رہی بابا فرید مسکرا کے فرما دے کلمہ تے ایکو نبی دے دعا پڑھیا پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا فرمایا مٹی دا وارث تو بن کے آئی ہیں کہ میں بن کے آیا تسی سبحان اللہ کہا گھر جا کے بولے ہو اے مٹی دے وارث نے اے مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال پہ رہے مٹی دی مٹی پر جے کولوں کمیار گزر جائے تے او ڈھیر نو اٹھا کے نال لے جائے تے یا تے او جا کے او دا کوئی ہانڈی بنا دے وے گا یا او دی کنالی بنا دے وے گا یا او مٹی دا پیالہ بنا دے وے گا یا او دا طباق تے سونا دیا برتن تے ظروف بنا دے وے گا یہ دا مطلب مٹی پئی سی جے پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شاہ بنا دیتی او بندیا تو بھی مٹی دا ہی بنے ہیں جے پیارا میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے کاریگر دے ہاتھ لگ جائیں تے وہ کڈیاں سونیاں شاہاں بنا دے ہے تے تو بھی مٹی دا ہی کاریگر دے ہاتھ نہیں نہ لگا تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہیں پھر علامہ اقبال دی روح پکار کے فرماوے گی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے پیارا میں تے ڈھیر دا ڈھیر ہیں ہاتھ کاریگر دے لگ جنتے شہ سونی میری ملت دے نوجوانوں اے اللہ والے دے ہاتھ لگ جاؤ کسے کاریگر دے ہاتھ لگ جاؤ وہ اثر دی نماز دا ویلا دیگر دی نماز دا ویلا تے ایک آجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والبے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلے ہیں ڈوب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والبے بگیاڑ سورج والبے کہتے کہنے لگا دیگر دا ویلا ہو گیا اثر دا ویلا ہو گیا شام ہون والی سورج ڈوبن والا ہے اندھیرا چھا جانا ہے ڈوب کے میں بھی مر جانا ہے تو تھوڑی دیر بعد تو بھی مر جانا ہے کہ ایدھے ہسن والی گل کیڑی ہے کیوں ہسنی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے اس سورج ڈوب جانا میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں آنا میرے سائنوں میریاں فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کڈ کے لے جانا ہے تے میں ہسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں لاہور داتا دی نگری رہنے والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے سائیں جوندے بچان آئی جاندے نے وہ پر کو سائیں تے ہوئے کو سردہ سائیں رکھیا تے ہوئے سائیں جوندے آن بچان آئی جاندے نے ان میرا دل کردہ میں دونوں ایک چکر پھر پیرے باہو دے دربار دا لگوا کے لیا ہوا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللڑ بلڑ دی بابی تے لوری تے پلیا چو پروے جی دی ماں درود دیا لوریاں تے پلیا او بولے سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باکن چھٹے میں نے اکھی کر دے وے چیٹاؤں بچ ذرا میں
میل نہ رکھے میرا مرشد واسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پالو جیڑا لولو دے وچ بسے نعرہ تکبیر، نعرہ رسالت، اچھی بولو، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ کتب فرید، حق فرید، حق فرید۔ یہ جو احبابوں کو جگہ مل رہی ہے وہ بیٹھ جائیں، وہ بیٹھ کے سماعت کریں، ہاتھ اٹھا کے حق فرید، حق فرید۔ بولو سبحان اللہ، مڑ واپس لے چلا پھر صحیح ہو سکتا ہے کوئی نوجوان اٹھ کے کبھی آسی صاحب تو سانتے بگیاڑ دی تے شے بکری دی گل سنا دیتی، پر میرا دل کرتا ہے تو انہوں ایو گل قرآن تو نہ سنا ہوا گل مضبوط ہو جائے۔ پڑھ سورہ یوسف، جدو زلیخا حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی چلا گئی نا، 7 کمرے، 7 دروازے، 7 تالے۔ یوسف علیہ نبینا علیہ السلام جدو 7ویں کوٹھڑی جو زلیخا نہ لگے نا، تے زلیخا نے اس طرح کر کے نا اپنا دوپٹہ اتار کے سٹیا، تے اس کمرے چ ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گر گیا۔ حضرت یوسف فرمان لگے بی بی اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی اے میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہاں، میں گناہ کرن لگی ہاں، میں اے دے چہرے تے دوپٹہ دیتا ہے، پردہ کیتا ہے کہ میرا رب مینوں گناہ کردہ ویکھے نا۔ یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے۔ ہن اے دے اگے قرآن دا رنگ ویکھاں، زلیخا دوپٹہ اتار کے نا تے حضرت یوسف دے قریب آئی۔ میری ملت دے نوجوانوں، زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے چ سب تو خوبصورت مرد، 7ویں کوٹھڑی، 7 تالے، ویکھن والا بھی کوئی نہیں، وقت دی ملکہ دولت مند تے حسن والی خاتون ہے۔ دوپٹہ اتار کے یوسف دے قریب آ کے کہنے لگی قالت حیت لک، وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ میری ملت نوجوانوں، میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، اپنیاں تنہائیاں پاک کرو۔ تنہائی دی نیکی انسانوں کمال تک پہنچا دیں دیئے، تے تنہائی دا گناہ انسانوں زوال تک پہنچا دیں دیئے۔ تنہائی پاک کرو۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے اتھے فرمایا قال معاذ اللہ۔ ہن اے دے اگے کی ہویا؟ پڑھاں قرآن؟ تو اسی بول دے نہیں، میں کیویں پڑھ دے؟ کھڑے رہن دیو، کھڑے رہن والا بھی حسن ہوندہ محفل دا۔ میرا خیال ہے سیڑھیاں بھی بڑی ہونی ہیں تے باہر رستے بھی بڑے ہونے نے الحمدللہ۔ سیانے نے آکھیا سی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ توڑا توڑ چڑھ گیا الحمدللہ، سائیاں چڑھا دیتا بھائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ واہ واہ واہ، زندہ باد ماشاءاللہ۔ ہن پڑھیے قرآن سبحان اللہ خود لو۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا
बुरहान रब्बी, परवरदिगार ने फरमाया जुलेखा ने यूसुफ का इरादा कर लिया, यूसुफ ने भी जुलेखा का इरादा कर लेना सी। जे यूसुफ अल्लाह की दलील ना वेख दे, नौजवानों जड़े वेले जुलेखा यूसुफ के करीब आई, अल्लाह के नबी ने घबरा के सामने दीवार वाल वेख्या, आप दीवार चाप दे अब्बा जान मुर्शद कामिल हजरत यकूब अलैहिस्सलाम नजरी आए, उन्होंने अपने दंदा नीचे उंगली दबाई है, नाले फरमाते ने पुत्र यूसुफ दौड़ जा, गुनाह न करी नबियां दौड़ जा, जे गुनाह कर लिया नबियां दी फरिश्ती चुन निकल जाएगा। फरमाया पुत्रा दौड़ जाओ, अल्लाह दे नबी यूसुफ दरवाजे पर दौड़ पे, ताले टूटते जा रहे, दरवाजे खुलते जा रहे, पता चलिया साईं जूंदे होण बचाने आई जांदे। ओ यूसुफ ते मिस्र दी 7वीं कोठड़ी च सन, ते याकूब ते ओ मुल्क शाम दे शहर किनान विच पे वसदे सन। ते किवें आ गए? ओ तुसी बोले नहीं यार सुभान अल्लाह। किथे मिस्र ते किथे शाम, पर साईं आ गए ते आके फरमा दौड़ जाओ। अच्छा तुसी पढ़े लिखे लाहौरी नौजवान बैठे हो, बंदा कमरे च बंदे नु बंद करके बाहरों ताला लगा के चाबी जेब विच पा लवे, तो वो जिहड़ा कमरे च बंद होवे उन्होंने आखे बंदा दौड़ जा, वो दरवाजे वाल दौड़ेगा नहीं, क्योंकि उन्हें पता ताला लगे। पर 7 ताले लगे तो यूसुफ दे साईं आके आख्या दौड़ जा, तो वो दरवाजे वाल ही दौड़े। भाई क्यों दरवाजे वाल? आसान करके अर्ज कर देवा, बच्चे नु कोई हवा च उछाले ना तो बच्चा रोंदा है, पर मां उछाले तो बच्चा हसदा है। हालां वो भी उछाल रही है, मां भी उछाल रही, पर लोगों वाली बच्चा रोंदा है, मां वाली हसदा है। क्यों? बच्चे नु मां ते यकीन होंदा मेरी मां ने मैनू डिगण नहीं देना, मेरी मां मैनू डिगण नहीं देना। यूसुफ नु साइयां ते हो रहे कि ना कुमान सी के साइयां डिगण नहीं देना। उन्हें क्या दौड़ते हो दरवाजे वाल दौड़े ते ताले टुटते जा रहे ते दरवाजे भी खुलते जा रहे। लाहौरियों पता चलिया साईं जुंदे होन ते आ ही जांदे ने, पिछे साईं जुंदे होन आ ही जांदे ने। आ जेड़े सुन्नी किसी वली दे हाथ रख के बैत करदे ने ना, इहो ते वजह है कि असी किसी अल्लाह वाले दे हाथ च हाथ दे के अपना ईमान ओदे सपुर्द करके कहने मैनू भी सांभो ते मेरा ईमान भी सांभो। पहरेदारी करो मेरे ईमान दी, राखी करो मेरे ईमान दी। आ जेड़ा तुसां बाजारां च पहरेदार रखे हो तुहाडे माल दी राखी करदा है। आ जेड़ा वली ते मुर्शिद हुंदा ओ ईमान दी पहरेदारी करदा, ओ ईमान दा राखा हुंदा है। फिर ईमान ए तुसां पिछे जी वेख्या ना, कई बेली आए लोगां नौजवानां दे ईमान नु डोल के लै गए, पर डोले ओ जेड़े बे मुर्शिदे सन, जेड़े मुर्शिद वाले सन ओ नहीं डोले, मुर्शिद वाले नहीं डोले, क्योंकि मुर्शिद ईमान दा पहरेदार हुंदा है, वली ईमान दा पहरेदार होंदा है। उन्हां लोगां दे ईमान बच गए जिन्हां किसे वली दे हत्थां च हत्थ दिते सन। तो गिरामी कदर हजरात साईं आ जांदे ने, साईं बौड़ पैंदे ने। चिश्तियां दे बैठा डेरे ते मेरा दिल करदा है कि चिश्ती बाबे दी गल सुनाई देवां जी। दाता साहब दी भी सुना दे। दाता साहब दे नां ते बहुता लाहौरियां दा ही हक बनदा सुभान अल्लाह कहंदा। और ऊंचा बोलो सुभान अल्लाह। ते इंज ना करिए पहले दाता साहब दी ना सुना लीजिए, ऊंचा बोलो भला सुभान अल्लाह। जिन्हें दाता साहब का लंगर खादा उन्होंने पता होगा कि दाता के दरबार से जाइए तो दाता पिया के बिल्कुल सराहने वाले पासे एक छोटा जिहा हाउस गिलास लटक रहे तो टूटियां लगियां तो लोग पानी पींदे है ना। इत्थे वो दरख्त सी जिथे दाता साहब ने आके छावे डेरा लाया, इत्थे दरख्त होंदा सी। इत्थे आके उधर दरिया रावी बिल्कुल इत्थे करीब बाबा जी दे दरबार दे करीब चलदा सी। हजरत दाता अली हुजवेरी ने जदों आके तो उस दरख्त दे थले साए दे थले बैठ के डेरा लगाया ना, उदों ये लाहौर सारा कुफरस्तान सी। बाबा जी ने वेख्या कि लाहौर च 2 बरादरियां वड्डियां ने, एक गुज्जर ते एक पट्टी। जेड़ा तुहाडा दाता साहब दे नाल ना पाटी गेट, ये पाटी गेट नहीं असल च भट्टी गेट है। इत्थे पट्टी आबाद ने, अज भी वेख लो पट्टियां दी बरादरी उत्थे ज्यादा है। ये जेड़ा भाटी गेट है असल च भट्टी गेट है।
दाता पिया ने वेख्या दो बरादरियां वड्डियां ने, एक भट्टी ते एक गुज्जर। जे भट्टी ते गुज्जर कलमा पढ़ लैन तो समझ लो सारा लाहौर ही मुसलमान है। बाबा जी दाता साहब की निगाह पहले पै गई पट्टियां ते। ये जड़ा भाटी गेट है ना, इनू मुरीदा ने हजवेरी गेट कहना शुरू कर दिता। मैं तेन 1000 साल पुरानी गल सुना रहा। उन्हें हजवेरी गेट कहना शुरू कर दिता ते भट्टियां दे चौधरी इकट्ठे होकर दाता साहब को लागे। उन्हें आख्या 1000 साल तो भाटी गेट थी, तुहाडे मुरीदां नूं हजवेरी गेट बना दिता है। आ मेरे वाल वेखियो। दाता साहब ने अख बंद की, मुराकबा करके ते अख चाह के फरमाते ने, जाओ पटियो, एक क़यामत तक पट्टी गेट ही रहेगा। अब वेख लो लाहौर सारा बदल गया। मैं राती लाहौर आया सा ते हुण भी आया। राती आओ तो सड़क होंदी है, सवेरे आओ तो पुल बनया होंदा है। यानी लाहौर इंज रातों रात ही चेंज हो जाता है। पर 1000 साल गुजर गया, पट्टी गेट अज भी पट्टी गेट ही है, वो अज भी भाटी गेट ही है। दाता पिया ने फरमाया जाओ पट्टियो, क़यामत तक पट्टी गेट ही रहेगा, वो अज भी भाटी गेट है। पट्टियां नूं अल्लाह ने हिदायत दी ते की होया कि उन्हां वेख्या कि बाबा ते बड़े कर्मां वाला है, ते बाबे दा होवे ना ते खोल पईए फैज़ लईए। उन्हां आख्या बाबा जी इंज करूं, अपने नाने दा कलमा पढ़ाओ। इन्हां पट्टियां नूं कलमा दाता साहब ने पढ़ाया। ओ उच्चा बोलो सुभान अल्लाह। पट्टी कलमा पढ़ के वारी आ गई गुजरां दी। माई गुजरी दुध का मटका लैके करीब तो गुजरी, ते दाता पिया दे करीब तो गुजरी ने, ते आपने फरमाया माई जी आ मेरे फकीरां नूं भुख लगी, दुध दे पैसे मैं देना, ये दुध का मटका मेरे मुरीदां नूं दे दिओ, दुध पी लैन। माई ने वेख्या, याद रखियो दाता साहब इमाम हसन दी औलाद ने। आप भी अली हजवेरी है ते पुत्र भी अली दा। इमाम हसन दी चूंकि शक्ल सूरत नबी पाक नाल मिलती सी, आप नूं शबीह मुस्तफा किया जाता सी, तो इहदा मतलब है दाता साहब इमाम हसन दी औलाद, ते हुसन भी फिर वो वाला ही होवेगा। माई ने जदों दाता साहब दा हुसन वेख्या ते माई दा दिल करे दुध दा मटका रख के टुरी जावां, पर कहन लगी मैं टुरते जावां, पर ओ सामने जोगी बैठा हिंदू, वो ऐसा मंत्र पढ़दा है कि दुध ना दईए ते मज्जां दियां थणां चों दुध दी बजाय खून आंदा है। दाता पिया मुस्कुरा के फरमान लगे माई जी अज दुध मेरे फकीरां नूं दे जाओ ना, तो वेखो की बनदी। माई ने कोई करामत नहीं वेखी, माई बस दाता साहब दा हुसन वेख्या ते दुध दा मटका रख के चली गई। माई घर जाके मझ दा दुध धोवन लगी ना, ते जूं लगी माई दे बर्तन मुक गए ते मझ विचों दुध ही ना मुके। उन नाल दी गवांढन वेख के कहन लगी जिंदाबाद। माई वेख के कहन लगी नहीं अज माई साहबा तुहाडे घर इन्ना दुध, ते माई गुजरी बोल के कहन लगी नहीं एक नवा ही बाबा आया है। ओ गवांढन ने भी मटका चुकिया तो भी दाता साहब के कदमां च रख गई। तीसरा गुजर भी रख गया, चौथा भी रख गया, पंजवां भी रख गया। ए सारे लाहौर दे गुजर। मैं हर साल दाता पिया दे उर्स मुबारक ते जदों तकरीर करना वा ते ए लाहौर दे तुहाडे जिन्ने गुजर ने, इकबाला कलोनी वाले, इधर उधर मेरे बड़े बेली ने, ये पिछों सारे शकरगढ़ी गुजर ने, वो लाहौर आके डेरे लाए तो मैनूं कहंदे ने कैसी साहब जदों सबील लाने ना दाता पिया दे उर्स दे, ते आ जिहड़ा मना ते टना दे हिसाब नाल असीं दुध इत्थे तकसीम कर जाने आ, सारी पूरा साल साडा रिज़्क कटदा ही नहीं। खालस दुध नहीं मिलदा है ना, 400-500 रुपए भी दे दो कोई गारंटी नहीं है ना। ते ओ मैं ना घर दे करीब ही दुध की दुकान, ते ओ एक बार बड़ी पुरानी गल है, तो मैनू घर वाले आख्या जो दुध मंगवा दो। मैं वेख्या कोई लड़का नहीं, मैं आप ही टुर गया। मैं आख्या यार वो दुध दे दो, तो मैनू कहंदा असी साहब किन्ने वाला लेना जे, किन्ने वाला लेना जे। इसका मतलब है कि किन्ने वाले तो मुराद है कि थोड़े पानी वाला, बहुते वाला, कि उस तो बहुते वाला है। वो एडे नेक वक्त ने अगे दुध च पानी पाते सन, हुण पानी च थोड़ा जिहा दुध पाते ने, खालस नहीं मिलता। पर मैनू लाहौरी गुजर कहते हैं आसी साहब रब्बे काबा दी कसम है, खालस पीना होवे ते मुफ्त पीना होवे ते दाता दे दरबार दी सबील तो मिलता है। खालस भी मिलता है ते मुफ्त भी मिलता है। वो मिलता दाता दी सबील तो है, उथों खालस मिलता ते मुफ्त मिलता है। माई गुजरी ते सारे गुजरां दुध दे मटके रखे, उधर जोगी पिया इंतजार करे गुजर किथे रह गए।
انہیں اپنے کو غلام بھیجیا کہ ذرا جانا ویکھ اے گجر تے بھٹی کتھے رہ گئے. او جدو ڈھونڈدا داتا پیا تے جدو آستانے دے قریب تو گزریا تے انہیں ویکھا داتا صاحب بھی بیٹھے تے اے انج گجر بھی بیٹھے. داتا صاحب ایک ایک وال توجہ پہ کر دے تے گجر بھی سارے پہ پڑھن تے بھٹی بھی سارے پہ پڑھن. اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں. تے جے پیر باہوں دی زبان چکاواں فرماندے نے اندر ہو تے باہر ہو وچ باہوں کتھے لبھیندا ہو دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا او جتھے ہو کرے رشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا او نام فقیر تنا دا باہو جیڑا ہو نو صحیح کریندا ہو نو صحیح کریندا او جیڑا ہو نو صحیح کرا دے وے او فقیر ہوندا ہے او ولی ہوندا ہے او مرشد ہوندا ہے. نوجوانوں جڑے ویلے جوگی دا مرید آیا انہیں بابا جی ول ویکھیا داتا پیا نے توجہ کی دی بھی اللہ ہو کردہ بیٹھ گیا. تھوڑی دیر دے بعد انہیں اپنا دوسرا غلام بھیجیا داتا پیا نے توجہ کی دی بھی اللہ ہو کردہ بیٹھ گیا. انہیں تیسرا غلام بھیجیا وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا. ان جوگی نو خیال آیا جیڑا جاندہ مڑے آندہ ہی کوئی نہیں. اٹھ گیا بھی آیا انہیں میں کیا گجر بھی بیٹھے بٹی بھی بیٹھے ہوتے غلام بھی بیٹھے. داتا پیا توجہ کر دینے لوگی اللہ ہو پہ پڑھ دینے. جوگی نو غصہ آیا منتر پڑھ کے ہوا چڑیا کہنے لگا پاپا ایڈا ولی ہے ہوا جا کے میرا مقابلہ کر. داتا پیا نے اپنی جتی اتار کے ہوا جو سٹی فرمایا انہوں ذرا زمین سے لگی آیا جے جتیاں پٹا پٹا خود سر سے بج دیا نے زمین دیا کہ داتا دے قدم پھڑ لے. کہنے لگا پاپا اپنے نبی دا کلمہ پڑھا دے. داتا پیا نے کلمہ پڑھا کے فرمایا چلی آؤ جڑے کام تو پیا کرنا ہے ہوتے میریاں جتیاں کر لیں دیا. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید آستانہ علیہ داتا حضور. لو بھائی آخری گل سنو تو میں اجازت چاہوا تساں کو قوالی شوالی میں بچے کہہ رہے سننی کوئی نہیں تسی اپنے بھائی ہون کر لو بڑا ہو گیا بس. آخری گل جی اچھا جی بابا جی واہ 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 میں صدقے جاواں سارے ہی ساڑھے نے الحمدللہ. جی کہندے نے اپنے پیران دی بھی سناؤ تے ساڑھیاں دی بھی سناؤ. میں کہا سارے ہی ساڑھے نے الحمدللہ.
تے میاں صاحب نے پتہ کی فرمایا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ من احب شیئن اکثر ذکر ہو جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ لو ایک میرے پیران دی تے کہنا دے پیران دی بھائی لو سن لو تے پھر اجازت چاہیے جی اچھا جی بسم اللہ انہوں پنجابی چاہتے ہیں پھس گئی جان شکنجے اندر ہیں پہ جوں ویلے نے وچ گنا رو آکھے اج رو محمد اج رویں تے منا بہرحال میں تہاڈا رانجھا راضی کر دینا بھائی اے علی پور سیدہ شریف زندہ باد ماشاءاللہ اب ایکھے نا میں آکھے نا جو کسے دا عاشق ہوئے جنہوں اپنے سائیاں نہ لگی بھائی انہوں اپنے او پیو اپنا ہی سونا لگ دا ہے استاد اپنا ہی سونا لگ دا ہے مرشد اپنا ہی سونا لگ دا ہے تے نبی یہ انسان دی فطرت ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری اثر دا ویلا تے مان روٹیاں پی پکاوے تے کہنے لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں ملاواں ماں سیدزادی روٹیاں پکاری فرما لگے شاہ جی روٹی کھا کے تو چلے جائیو عرض کی تھی اما جی سفر بڑا دور دا دوراڈا سفر ہے اجازت ہوئے تے کدھر راچی نہ کھا لواں امی نے اجازت دی تھی تے ٹورے تے بابا جی چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ نارووال پسرور سے الکوٹ دا علاقہ تے کتھے چورا شریف ضلع اٹک جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا چورا شریف دے باہر ایک پانی دا نالے اس نالے نو اس علاقے دی زبان چ کسی کہندے نے ایک کسی ہوئے جتھے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ برگے بھی حضرت بابا جی تاجدار چورا شریف دی گھوڑی جڑی گھوڑی تے آپ سفر فرماندے سن نا انہوں غسل کرانا پانی پلانا ایک دن گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ صاحب لے کے جا رہے تے بابا جی حضور دے سامنے گزرے تے بابا جی فرماتے ہیں جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ آپ سیال کوٹی لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو کوڑے نواندہ والی بڑا ہے تے بابا جی فرمان لگے درہ میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نواندہ والے مانو ولی بناؤندہ والے مانو ولی بناؤندہ والے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے تے اگو تاجدار چورا شریف بر صغیر دیا 72 گدیاں دا پیر حضرت فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ آپ بھی آگے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی تے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی صاحب فرماتے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لائے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دلہ جی پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آئے اسی ہوئی جا کے لائے ماں دیاں پک دیاں چھڑ آئے ہیں میں اوہی جا کے لے آیا میاں محمد بخش فرماندے نے جے رب دل دیاں اکھیاں دے بے تے لاوے چانن نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں آؤ ایک ہونے نہ دے بابے دی سنا دیئے چلیے بابے فرید دے دربار تے تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ گنج شکر شکر دا خزانہ ایٹی شکر بابے نو پسندے اینی پسندے رات میں کدھر پروگرام پاک پتن یا گرد و نواز جاواں نا تے واپسی جدو بابا فرید دے دربار تے میں سلام کر کے نکلا نا تے سامنے بالکل دربار دیاں سیڑھیاں اتریے تے بار شکر دیاں دکانہ لگیاں نے او تو شکر خرید کے تے او شکراں والے آواز دیندے نے آ جو بابا جی دا لنگر لے جو او جدو میں سیالکوٹ شکر لے کے جانا تے ہم سایاں دے گھراں جو تھوڑی تھوڑی بھیجیے نا تو کہندے نے بابے فرید دے دربار تو آئے ایڈا بابا پختاں والا ہے بابے نو اینی شکر پسند ہے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر ہی کھوا کے بھیج دا ہے
ਇੰਨੀ ਪਸੰਦ ਹੈ। ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਪੜ੍ਹਿਆ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ ਅਨਹੂ ਦੇ ਸਹਾਬੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਮਿੱਠਾ ਬੜਾ ਪਸੰਦ ਸੀ ਤੇ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਮਿੱਠਾ ਹੀ ਖਵਾਉਂਦੇ ਸਨ। ਮਿੱਠਾ ਹੀ ਖਿਲਾਣਾ, ਲੋਕਾਂ ਪੁੱਛਣਾ ਸਾਨੂੰ ਮਿੱਠਾ ਕਿਉਂ ਖਿਲਾਉਂਦੇ ਹੋ? ਫਰਮਾਨਾ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਖਿਲਾਣਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਬਾਬੇ ਫਰੀਦ ਨੇ ਉਹੀ ਰਵਾਇਤ ਕਾਇਮ ਰੱਖੀ। ਬਚਪਨ ਸੀ ਨਾ ਜਦੋਂ, ਬਚਪਨ ਤੇ ਅਜੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਉਮਰ ਹੋਈ ਤੇ ਅੰਮੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰੀਦਾ ਪੁੱਤਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ। आखे अम्मी नमाज पढ़िए तो की मिलता है? मां नूं पता सी उन्हें शक्कर पसंद है। अम्मी फरमा लगी पुत्र नमाज पढ़िए रब शक्कर देंदा है। नमाज पढ़िए रब शक्कर देंदा है। अजान दी आवाज आई ते आखे अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फरमाया पुत्र तो वुजू करते मैं मुसल्ला बिछावा। ये वुजू कर रहे थे, मां ने शक्कर दी पुड़ी बना के ना निकी जी मुसल्ला बिछा के ते पूरी शक्कर दी वो मुसल्ले दे नीचे रख देती। जदों नमाज पढ़ के सलाम फेरिया ते आखे अम्मी शक्कर ते नहीं मिली। अम्मी फरमा लगी पुत्र जो नमाज पढ़िए तो शक्कर मुसल्ले के नीचे रख जाते हैं। वो मुसल्ला चुके शक्कर की पुड़ी निकली, बाबे ने खादी लुत्फ आया। अगली अजान की आवाज आई तो फिर आके अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फरमाया तो वुजू करते मैं मुसल्ला बिछावा। ये वुजू कर रहे थे, मां ने मुसल्ले के नीचे शक्कर की पुड़ी बना के रख दी। गिरामी कदर हजरात उस मां नूं लखां ते करोड़ां ते बेशुमार ते अरबां सलाम करिए और जिन्हें शक्कर दियां पुड़ियां खवा खवा के पुत्र नमाजी बना लिया। अब तुसी भी वेख्या करो मेरे बच्चे नूं की पसंद है। बच्चे नूं आख्या करो पुत्रा फलाना नेक काम करेगा ते तेरी पसंद की चीज लेके देवांगा। बच्चों नूं नेक बना लो। नौजवान वेला गुजरता जा रहा है, जेड़े वेले बाबा फरीद पक्के नमाजी हो गए। एक दिन बाहरों खेल के आए, मुसल्ला बिछाने लगे, नमाज की नियत करन लगे। अम्मा ने देखिया कि वे फरीदा ते पुत्र वुजू ते कर ले। अर्ज की अम्मी वुजू बाहरों करके आया। फरीद ने आप ही मुसल्ला बिछाया, नमाज की नियत कर लई। उधर मां ने भी मुसल्ला बिछा लिया। अम्मा सजदे च रो के कहन लगी रब्बा अज मां दी इज्जत रह जाए, अज मां दी लाज रखने आओ। अज शक्कर ना मिली मेरे फरीद दा दिल टूट जाएगा। अर्ज की दिया जो मां दा राज रखना ही अज शक्कर ना मिली किधरे मेरा फरीद बेनमाजी ना हो जाए। अर्ज की दिया जो मां दी लाज रखने आओ। नौजवान इधर मां ने रो के सजदे च दुआ की थी, उधर फरीद ने मुसल्ला चुकिया। नाले देखिया मुसल्ले दे नीचे शक्कर दा दरिया पिया चलदा है। आवाज दे के कहन लगे अम्मा आकी अम्मा नूं ख्याल आया और शक्कर कोई नहीं। अम्मा दौड़ के आई वे के शक्कर दा दरिया पिया चलदा है। कहन लगे अम्मा जी आकी है। अम्मा फड़ के सीने ला लिया, मथा जमा के फरमान लगियां फरीदा अगे मैं रखदी रही अज उन्हां रखी। अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। अल्लाह मुहम्मद चार यार।